صاحب ذکر گھٹ کر دے اس واسطے میرا دل کیتا جو مولا حسن بادشاہ دی پاک نال سلام کریے تسی خوش ہو کہ مولا حسن بادشاہ دی ذات تے باواز بلند صلوات پڑھو قرآن لباس ہے سونے دا ٹائم تھوڑا ہے جلدی اس تو زیادہ ہو نہیں سکتی قرآن لباس ہے سونے دا فردوس اندی جاگیر ہے اندہ پیو حیدر تے ماں زہرا شبیر تے غازی ویر بابا جی توڑے پترہ دی زندگی دراز ہوئے اندہ پیو حیدر تے ماں زہرا شبیر تے غازی ویر جیڑا مرد نو عورت کر سکتا جیڑے اندے ہاتھ تے ساکب لکھی ہے خالق نے کل تقدیر ہے جیڑا مرد نو عورت کر سکتا ہے انہوں نے حسن امیر ہے اسی کے ساتھ آج کی نماز بلا کا سجدہ ادا کرنے کے لیے ذاکر اہل بیت جناب کاشف عباس علوی صاحب آف دھنگ آئیں اور ذکر مظلوم کربلا بیان کرنا